مدینہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم جدو اپنے صحابہ دے اندر تشریف فرما ہوئے نے کیا مسکرا رہے نے کہ سرکار مدینہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم اپنے صحابہ نو فرما دے لے وہ میرا کلمہ پڑھن والو وہ میرے تے اپنا جانا قربان کرن والو وہ میرے تے اپنا مال جان اولاد قربان کرن والو آج خوش ہو جاؤ کہ اللہ دا نبی خوش ہے اللہ دا نبی خوش ہے کس گاتے خوش ہے سرکار مدینہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم فرماتے نے کہ میں جدو آیا ہوا تو جبریل امین علیہ السلام میری بارگاہ دے اندر حاضر ہوئے نے تو جبریل امین عرض کر دے نے یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تو آڈا رب دونے فرما رہے دونے فرمانا پہ کہ کیا تجھے خوش نہیں ہو اس گل دے اتے کہ تو آڈا امتی تو آڈے اتے ایک واری درود پاک پڑھے ایک باری توڑے دے درود پاک پڑھے تے رب کائنات فرماتا میں توڑے اس امتی دے اتے 10 رحمتاں نزول کرنا ایک باری درود پاک پڑھنے نا تے سرکار مدینہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم فرماتے نے کہ ایک باری درود پاک پڑھنے نا 10 رحمتاں نازل رب کائنات فرماتا پہ دورن تے جڑا بندہ ایک باری میرا امتی میرے اتے درود پاک نہیں سلام پڑھے درود پاک بھی پڑھے تے سلام بھی پڑھے ایک باری سلام پڑھے تے رب کائنات اتے 10 باری سلام بھیج دے 10 باری سلام بھیج دے تے پھر میں کیوں نہ آکاں کیوں کہوں بے بس میں کیوں بے بس ہوں میں کیوں کہوں بے کس ہوں میں تم ہو اور میں تم پر تم اور میں تم پر فدا تم پہ کروڑوں درود عزیزان اکرام و برادران اسلام نبی علیہ السلام اسی اپنے لجپال آقا علیہ السلام دے اتے درود پاک چاہے ایک باری پڑھیے چاہے 2 باری پڑھیے جتنا بھی پڑھیے ساڈا درود بالکل ضائع